أشهد أن لا إله إلا الله أشهد أن لا أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ کما تحب وترضى۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا
أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان
الشیطان الرجیم وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الَّذِينَ يُنْفِقُونَ فِي السَّرَّاءِ وَالضَّرَّاءِ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ المحسنين او کما قال اللہ تبارک و تعالی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ پاک فرماندے نے اے میرے محبوب ان لوگاں نو کہو وَسَارِعُوا جلدی کر لو اِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ بالکل مٹھے اپنے رب والے مغفرت دی جلدی کر لو وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اللہ فرماندے نے جنت وچ جان لی جلدی کر لو او جنت عرضها السماوات والارض جس جنت دی چڑھائی 7 زمیناں تے 7 آسماناں دے برابر اعدت للمتقین اللہ فرماندے نے میں تیار متقین واسطے کیتی ہے الذین ينفقون فی السراء اللہ فرماندے نے او لوگ جڑے اپنے مال میرے رستے دے اندر خرچ کر دینے والضراء والکاظمین تے اونا بندیاں نو جدوں غصے آندے نے تے اپنے کنٹرول اپنے جذبات تے قابو پا لیندے نے نل غیظ والعافین عن الناس غصے تے کنٹرول کرن والے تے لوکاں نو معاف کر دین والے اللہ فرماندے نے واللہ یحب المحسنین اللہ فرماندے نے نیکی کرن والیاں نو میں بڑا پسند کرنا وام ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں اللہ مالک دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور اندر اللہ پاک نے
मैनू और तुहानू सारियां नू अपने घर दे अंदर आमन दी तौफीक अता फरमाई है। अल्लाह अपनी बारगाह दे अंदर कबूल फरमाए। कुरान पाक दे चौथे पारे विचों सूरह आले इमरान दियां इस वक्त मैं तुहाडे सामने दो आयतां बाद तर्जमा तलावत कीतियां ने। अल्लाह मालिक अगे दुआ है अल्लाह सही बयान करने दी तौफीक अता फरमाए और मैनू और तुसानू सबना नू मौला करीम अमल दी तौफीक अता फरमाए। आज इस अजीम खुतबा जुमा दे अंदर 24 मई 2019 दा खुतबा जुमा एदे अंदर मेरा दिल चाहता है मैं उस अजीम शख्सियत दा तज़किरा तुहाडे सामने अर्ज करां जिस शख्सियत दा नाम हजरत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु ए ओ अजीम इंसान है जिदे बारे अंदर आमना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर ने इक्के मजलिस अंदर बैठिया बैठिया मेरे मुस्तफा ने 9 मरतबा फरमाया मा जर्रा उस्मान मा आमिला बादल यौम। मेरा उस्मान आज तो बाद कोई अमल भी ना करे। अल्लाह ने उस्मान को जन्नत अता फरमा दिता है। ए अजीम इंसान है इनू ए मुकाम क्यों मिले है? अल्लाह अकबर। अल्लाह एक गल मैं तेन और भी दस दियां ए उस्मान ओ उस्मान है जिदे घर अंदर मेरे मुस्तफा दियां यके बाद दिगर 2 बेटियां दी शादी हुई। किसे सहाबी नू ए इजाद नहीं मिलिया। किसे पैगंबर दियां 2 बेटियां किसे दे घर होन अगर ए इजाद मिलिया तो मेरे उस्मान नू मिलिया है रज़ी अल्लाह तआला अन्हु। करोड़ों बार रज़ी अल्लाह तआला अन्हु। सुभान अल्लाह। उस्मान दी अजमत दे क्या कहने। मैं उस्मान दी गल करन लगा वां। कौन उस्मान जिदे बारे अंदर मेरे नबी फरमांदे ने मेरे सहाबियो ए मेरा उस्मान ओ उस्मान है जेड़ा टुरदियां फिरदियां अल्लाह ने इनू जन्नती करार दिता है। अल्लाह अकबर। अल्लाह मेरे नबी दे सामने एक मुनाफिक दा जनाजा ले आंदा गया। सुन्ने दारमी दी रवायत सुनना जरा ध्यान दे नाल। नबी पाक दे सामने मुशरक दा नहीं मुनाफिक दा जनाजा ले आंदा गया। ए मुनाफिक कौन? सही बुखारी दे अंदर लिखा है ए अब्दुल्ला बिन उबई रईसुल मुनाफिकीन। ए दा जनाजा मेरे नबी दे सामने ले आंदा गया। आमना दे लाल सारी कायनात दे सरदार नबी ने एदा जनाजा पढ़ाया। 70 वारा जनाजा पढ़ाने ली तैयार हो गए ना। अल्लाह अकबर। अल्लाह मेरे नबी रुके नहीं। एक जनाजा और ले आंदा गया। अल्लाह अकबर। अल्लाह इंज सफा बन गईया ना। सहाबा सफा दे अंदर खड़े हुए ने। मेरे नबी 4 पाई दे कोल खड़े हो गए। एक सहाबी अगे हुंदा है आंदा सोनिया ए पता जनाजा केड़े बंदे दा है? आप फरमांदे ने बंदा कौन है? ए सहाबी आंदा सोनिया ए बंदा तुहाडे उस्मान नू गालियां दिया करदा सी। आपने बड़ियां बनाइयां सफा छोड़ दितियां ना। मेरे नबी फरमांदे ने एदा तुसी जनाजा पढ़ लो मैं मुहम्मद जनाजा नहीं पढ़ांगा। क्यों नहीं पढ़ना? ए ओ बंदा है जेड़ा मेरे उस्मान नू गालियां दिया करदा है। अल्लाह उस्मान नाल प्यार नसीब फरमाए और मेरे नबी नू इन्ना प्यार। गौर करी नबी पाक नू उस्मान नाल मुहब्बत किन्नी। आज कितना रोजा है?
18واں روزہ ہے ماشاءاللہ. نکا جا بچہ بول آندا 18واں روزہ ہے. آج 18واں روزہ ہے نا جمعۃ المبارک دا عظیم دن. 17واں روزہ ہے رمضان المبارک دا بابرکت مہینہ سن 2 ہجری ہے. غور کرینا دوستان اللہ دے پاک پیغمبر مدینہ منورہ دے وچوں میرے نبی نے اعلان کر دیتا میرے صحابیوں مینوں اللہ والوں اطلاع ملی ہے مکے دا چودھری ابو سفیان اینا بڑا وڈا سامان لے کے 262 کلو سونے دا نقدی سامان لے کے ابو سفیان تجارت دی غرض تے آ رہا ہے. ملک شام وچوں واپس آ رہا ہے. آپاں جا کے انہوں لوٹ لینے ہاں تے مالک غنیمت بن جائے گا. میرے نبی نے اعلان کیتا ہے اللہ دے پاک پیغمبر پورے مدینہ منورہ دے وچوں 313 بندے تیار ہوئے. کنا بندے تیار ہوئے 313 بندے. رمضان دا مہینہ ہے رمضان دا مہینہ ہے 17 رمضان دیے جمعے والا دن ہے. اللہ اکبر اللہ. صحابہ نکل پینا میرے نبی فرماندے نے جدا جدا دل کردا ہے نکل پین جدا جدا دل کردا ہے نہ نکلے. اللہ اکبر اللہ. 313 بندہ نکلیا. میرے نبی دا پیارا عثمان بھی آیا. آگے آندا سونیا میرے واسطے کی آڈر نے. اللہ اکبر اللہ. گل میں عثمان دی کرن لگا وام ایک کون عثمان ہے او دی عظمت دے کیا کہنے او دی شان دے کیا کہنے. حضرت عثمان میرے نبی کو لے آئے. آگے آندے نے سونیا مینوں دسو میں کی کرام. آپ فرماندے نے عثمان میری بیٹی رقیہ بیمار ہے او دی حالت ٹھیک نہیں دی. حضرت عثمان آندے نے سونیا عرض کرو میں کی کرانا. آپ فرماندے نے عثمان تو میری بیٹی رقیہ دے کول رہ جانا. ایتھے او دیاں پھپھیاں بھی کوئی نہیں اوندا کنبا قبیلہ بھی کوئی نہیں انہوں سنبھالن والا بھی کوئی نہیں. رقیہ بیمار ہے تو دی بیمار تمہاری کردہ رہن. اللہ اکبر اللہ. او میرے عثمان میں جا رہا ہوں میں عثمان تینوں اپنے نال شریک حیات سمجھاں گا. میں تینوں اپنے نال سمجھاں گا. میرے عثمان مدینے رہ گئے 313 بندے لے کے میرے نبی بدر تے چلے گئے. اللہ اکبر اللہ. مسئلہ تے سی قافلہ لٹنا سی. قافلے والیاں نو پتہ لگ گیا انہاں مکے سنیاں بھیج دیتا. ابو جہل 1300 بندہ لے کے آیا. کر دا بندہ تیار کیتا ہے. شراباں لے لیاں کنجریاں لے لیاں. آندا چلو بدر دے مقام تے چلو نا. اللہ اکبر اللہ. میرے نبی بدر دے مقام تے پہنچ گئے نا. انج صحابہ نو کٹھیاں کر لیا. ادھر 1300 بندہ ادھر 300 بندہ. انہاں دا مقابلہ کوئی نہیں. اللہ جاندا ہے مقابلہ بندا نہیں جدوں او بناوے اودوں بن جاندا ہے. مقابلہ کوئی نہیں پر جدو رب بناوے ادو بندا ہے کہ نہیں بندا. ابرا کابر 60,000 دی فوج لے کے آیا. آندا ہے میں بیت اللہ نو گرا دینا ہے ختم کر دینا ہے. وادی محصر تے آیا نا بڑا وڈا ایک ہاتھی محمود نامی انہوں سنگل پا کے ٹور دے. آندہ ہے انہوں سنگل پا کے نا کعبۃ اللہ نو جڑا تو وہ کھیڑ دیاں گا نہ ہی ختم کر دیاں گا. مکے دے لوگ نس گئے. سردار عبدالمطلب
بیت اللہ دی تلیج پھڑ لی انج کر کے نا اچھیاں اڈیاں کر کے تھلے والی تلیج نو ہاتھ پیندا ہے سردار صاحب نے پھڑی ہوئی ہے دعا کرو اللہ کعبۃ اللہ دی زیارت نصیب فرمائے اللہ اکبر اللہ کوئی لوگ گئے نے نا اللہ جننے تیرے گھر وچ آئے نے اللہ انہاں نو وی لے جا اپنے گھر دی زیارت نصیب فرما دے اللہ اکبر اللہ سردار صاحب نے تلیجاں پھڑ لیاں آندھنے یا اللہ تم بھی تگڑا ہے کودر تگڑا آیا بیٹھا ہی یا اللہ ساڑھے کول تے لڑدیاں طاقتاں نہیں اللہ اپنے گھر نو بچا لیں اللہ پاک فرماندے نے جدو کوئی نہ ہووے او تو میں اپنے کرانتیاں آپ حفاظتاں کرنا وا مکے دے لوگ پہاڑیاں نو نس گئے غاراں دے اندر چھپ گئے میرے اللہ نے نکی نکی فوج بلا لئی اللہ اکبر اللہ فوج نو کٹھیاں کر لیا قرآن ہی قرآن فرمایا علم ترى کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل نکیاں نکیاں چڑیاں آ گئیاں اللہ پاک فرماندے نے چڑیوں آج آؤ میدان دے اندر میں تواڈی جنگ کرن لگا واں اللہ سونیا کدے نال جنگ کرن لگا ہے فرمایا 60,000 دی فوج نال میں تواڈا مقابلہ کروانا ہے چڑیاں دیاں نے یا اللہ ساڈا تے انہاں دا مقابلہ بندا نہیں اللہ دے نے مزہ او دے وچ جدوں مقابلہ نہ بنے تے میں او تو مقابلے کرواواں مقابلہ بنے تے سارے لڑ لیندے نے اللہ آندا مزہ کادا ہے مزہ تے او ہے مقابلہ نہ بنے میری قدرت تے اوتھے شروع ہوندی ہے سبحان اللہ اور رب دی قدرت ویکھو 313 بدر اندر 300 کافراں دا واپس مڑ 1000 بندہ رہ نبی پاک نو پتہ لگا بھی قافلہ تے بچ گئے ہن گل اور اللہ دے پاک پیغمبر نے انج 313 بندے کٹھے کیتے میرے نبی وعد پہ کر دینے آپ فرمان دینے میرے صحابیوں مینوں دسو ہن کی کرنا چاہیے ہے اگے گل اور سی ہن گل اور بن گئی مینوں دسو حضرت ابو بکر کھڑے ہوندے نے آندے نے یا رسول اللہ اسی موسیٰ تے موسیٰ دی قوم وانگو نہیں لڑیے تسی تے من سلواسی کھائیے حضرت نہیں اسی جے تسی اجازتاں دیو آرڈر کر دیو اسی گھوڑے پانیاں دے اندر ڈال دیاں گے میرے نبی آندے نے صدیق بہ جا فاروق کھڑے ہوندے نے آپ فرماندے نے ابو بکر عمر تمہیں بہ جا عثمان کھڑا ہے علی و مرتضی کھڑے ہوندے نے آپ فرماندے نے تمہیں بہ جا اللہ اکبر اللہ انصاراں دا کمانڈر کھڑا ہوندا ہے انصاری کھڑا ہوندا ہے حضرت سعد رضی اللہ تعالی عنہ انج کر کے کھڑا ہویا آندا سونیا مینوں لگدا ہے تہاڈی مراد اسی آپ فرماندے نے ہاں سعد تو ذرا بولنا کیونکہ انصار زیادہ سن مہاجر تھوڑے سن انصاراں دے موڈیاں تے پار زیادہ ہے انصار کھڑے ہوئے آندے نے سونیا کہ جیاں گلاں کر دیو جے تسی کہو ایتھے رک جاؤ اسی رک جاواں گے تسی کہو دریاواں نو گھوڑے ڈال دیو اسی پیچھے پھون کے نہیں ویکھاں گے میرے نبی دا چہرہ چمک گیا نا آپ انہیں خوش ہو گئے آپ نے انج کر کے صفاں دی تلقین بنا دیتی فلانے تو اینا دی کمان کرنی ہے فلانے تو اینا دی کمان کرنی ہے کمانڈر میرے نبی نے بلائے حضرت سعد میرے نبی نو ایک سیڑ تے لے گئے آندنے حضرت ایتے چھپر بنا لونا ایتے اچھی جگہ تے بے کے منظر جنگ دا ویکھو اگر اللہ فتح دے دے بڑی چنگی گل ہے اگر شکست ہو جائے حضرت تیز
گھوڑے تے بہ کے سیدھا مدینہ منورہ پہنچ جانا اللہ اکبر اللہ جنگ دا آغاز ہوندا ہے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ نو ویکھ دے نے صفاں بڑیاں کھڑیاں نے 12-13 سالاں دا ادھر وی نوجوان کھڑا ہے عبد الرحمن آندے نے میں سوچ ہی رہا ہاں عبد الرحمن اج جنگ لڑن دے بڑے موقع سن ادھر بھی کوئی جوان ہوندا مزہ نہ سی ادھر بھی کوئی جنگ جنگ ہوندا اللہ اکبر اللہ اج میں سوچ ہی رہا ہاں ادھر والا نوجوان اجے ریک کری کوئی نہیں دوڑ کے آیا آگے آندا چاچا عبد الرحمن ابو جال ویکھیا ہی کہ نہیں ویکھیا میں کیا پترو تسی اونوں کی کہنا ہے او بڑا فنکار ہے او بڑا وڈا لعنتی بندہ ہے او بڑا وڈا جنگجو ہے ادھر والا دوڑ کے آیا آندا چاچا عبد الرحمن ابو جال نو جاننا ہے میں کیا ہاں میں جاننا وا تسی پترو کی کہنا ہے آندے نے کرو قسم کھائی ہے کرو نکلے قسم کھا کے آئے اللہ اکبر اللہ کرو نکلے قسم چگ کے آئے اسا سنے آئے او ساڈے نبی نو گالیاں بڑیاں دیندا ہے او ساڈے محبوب نو گلا او گالیاں بڑیاں گڑدا ہے اسی کرو آئے تے قسم چگ کے آئے یا مران گے یا اس بے ایمان مار دیاں گے ادھروں میرے پاک پیغمبر دی پیاری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دی پیاری بیٹی بیماریاں ود دیاں گئیاں اللہ اکبر اللہ حضرت عثمان نو کہندیاں نے وے عثمان جاؤ نا باہر رستے تے پتہ کرو میرے بابے دے یاراں دا کی حال ہے اللہ نے فتح دیتی ہے کہ نہیں دیتی اور تیاں والے تیاں نال پیار کریا کرو نا میرے تیرے پیغمبر نو کنا پیار ہے حضرت رقیہ بیماریاں ود دیاں گئیاں حضرت عثمان بار گئے نا انج بدر دے چرائے تے وے کے آئے آگے آندے نہیں رقیہ اجے نہ تیرے بابے دی خبر نہ تیرے بابے دے صحابہ دیاں خبراں آئیاں اللہ اکبر اللہ انج کر کے ہاتھ چکے ہوئے حضرت رقیہ دعا پہ مانگ دیاں نے یا حیو یا قیوم یا حیو یا قیوم برحمتک نستغیث یا حیو یا قیوم برحمتک نستغیث اللہ سونیا میرے بابے تے میرے بابے دے یاراں نو فتح عطا کر دے حضرت رقیہ دی نے عثمان پھر جاؤ ادھر جنگ لگی ہوئی ہے جنگ بدر دا آغاز ہو گیا ہے نام اللہ پاک نے اپنے محبوب نو تے اپنے محبوب دے یاراں نو فتح عطا فرما دیتی 70 وڈے وڈے مارے گئے 70 قیدی کر لے گئے نام 3 دن میرے نبی بدر دے مقام تے رہنا 3 دن میرے نبی بدر دے مقام تے رہنا اللہ اکبر اللہ 3 دن تو بعد میرے نبی مدینہ منورہ نو کوج کر لے آنا گل سنن والی اتے آن دے نال ادھروں میرے نبی دی پیاری بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالیٰ نال بار بار آندیاں نے عثمان جاؤ میرے بابے تے میرے بابے دے یاراں دا پتہ کر کے آؤ نا یہودی بکواس کر دے لگ دے نے مکان دے نالوں اچھی اچھی گلاں کر دے نے آج محمد تے محمد دے یار نہیں آن گے آج انہاں نو بدر وچوں واپس نہیں لے آندا جائے گا اللہ اکبر اللہ عثمان میرا کلیجہ منہ نو آندا پیا ہے میرے بابے دیاں خبراں مینوں لے آ کے دیو نا حضرت عثمان دوڑ کر کے گیا نا کوئی خبر نہ ملی نا واپس اڑ کے آئے رقیہ اجے تیرے بابے دیاں کوئی خبراں نہیں آئیاں اللہ اکبر اللہ
اللہ ادھر میرے نبی 3 میل مدینے تو دور رہ گئے نا حضرت مدینے آ رہے نے حضرت عثمان پھر بھیج دیا نے عثمان پھر جاؤ نا حضرت عثمان پھر آئے نا ایک قاصد میرے نبی نے مدینے بھیج دیتا نا سواری تیز دے کے جاؤ مدینے والوں نو کہو اللہ نے اپنے محبوب تے اپنے نبی دے یاراں نو بدر دے اندر فتح نال ہمکنار کر دیتا ہے قاصد میرے عثمان نو ملیا نا عثمان پوچھدا ہے 10 مینوں بدر دی خبر آندا عثمان اللہ نے اپنے محبوب نو فتح دے دتیاں نے حضرت عثمان انج دوویں ہاتھ فضا دے اندر بلند کر لیندے نے انج نبی دی پیاری بیٹی حضرت رقیہ والے دوڑ لا دتی نا اللہ اکبر اللہ نبی دی پیاری بیٹی انج ہاتھ چکے ہوئے نے آندیاں نے یا حیو یا قیوم ہولے ہولے آتے نبی دی پیاری بیٹی دے تھلے آ گئے نا اکاں کھلیاں رہ گئیاں حضرت رقیہ اللہ کولے چلیاں گئیاں حضرت عثمان دوڑ دے ہوئے آئے انج دروازہ تکا مار کے کھولیا فرمایا رقیہ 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 اللہ نے تیرے بابے تے تیرے بابے دے یاراں نو فتح عطا کر دتی ہے ایویں جویں عثمان قریب گئے نا اگوں آوازاں ہی کوئی نہیں آئیاں اللہ اکبر اللہ حضرت عثمان نے ویکھیا تے رقیہ ہمیشہ لی چپ ہو گئیاں نا اللہ اکبر اللہ حضرت عثمان رو رہے ہیں کفن دفن دا انتظام کیتا ہے ادھر میرے نبی مدینے داخل ہو گئے ادھر عثمان قبر دے اندر رقیہ نو ڈال دیتا ہے اتے مٹی پا دیتی گئی نا غور کری نا دوستا ادھر میرے نبی مدینے داخل ہوئے نا پورا مدینہ نکلے آئے منافقین بھی نکلے ہوئے نے مسلمان بھی نکلے ہوئے نے پورا مدینہ استقبال لی اللہ اکبر اللہ اے حاجی حج کر کے آنا حاجیاں لی لوگ استقبال کرن لی نکلنا او دی بیٹی نظر نہ آئے حاجی دا پتر نظر نہ آئے حاجی نو وڈ وڈ کے کھانا ہے یار فلانا بھی نظر آ رہا ہے فلانا بھی نظر آ رہا ہے اے دے اندر میرا پتر کیوں نہیں نظر آندا میری بیٹی کیوں نہیں نظر آندی میرا پوترا کیوں نہیں نظر آندا صدقے جاواں میرے نبی مدینے آئے نا آپ فرماندے نے اللہ دے پاک پیغمبر دے نال او شہداء دے نکے نکے بچے میرے نبی دے کول آئے نا آ کے پوچھ دینے حضور ساڈا بابا کتھے رہ گیا ہے ساڈا چاچو کتھے رہ گیا ہے اللہ دے پاک پیغمبر انج یتیماں نو سینے نال لا کے انہاں نو دلاسا دے رہے ہیں اللہ اکبر اللہ پورا مدینہ نکلے آئے حضرت ادھروں نظر مار دینے ادھر لے گئے ادھروں نظر ماری تے ادھر لے گئے میرے نبی رو پے آپ فرماندے نے او مدینے والے مینوں اے دسو نا آ ساڈی فتح دیاں خوشخبریاں کیا میرے عثمان تک نہیں پہنچیاں میری رقیہ بیٹی تک نہیں پہنچیاں انہاں نو کسے دسیا نہیں یا انہاں نو پتہ ہی نہیں لگا کتوں کتوں لوگ آ گئے نے لوگ تے سارے جمع ہو گئے نے میرا عثمان مینوں کیوں نہیں نظر آندا میری رقیہ مینوں کیوں نہیں نظر آندی نبی پاک نو تیاں نال کنا پیار اللہ اکبر اللہ میرے نبی رو رہے نے صحابہ اکرام بھی رو رہے نے آپ فرماندے نے میرے صحابیوں مینوں دسو کہ میرے عثمان نو خبر نہیں ملی میری رقیہ نو خبر نہیں ملی ایک صحابی اگے ہوندا ہے اکھاں ڈل پیاں آندا سونیا جنوں تسی لبدے ہو او دیاں ملاقاتاں ہن ایتھے نہیں ہونیاں ہن اگلے جہان ہون گیاں میرے نبی چھم چھم کر کے رو پے آقا فرماندے نے دلونی علی قبرہا میرے صحابیوں مینوں میری رقیہ دی قبر تے لے چلو اللہ اکبر اللہ میرے آقا نو فتح دیاں مبارکاں بھول گئیاں آپ ہولے ہولے
قبرستان والے ٹر پئے بکی قبرستان دے اندر گئے جا کے ویکھیا عثمان مٹی پتھر کردا پیا ہے حضرت عثمان دی داڑھی تے مٹی پئی ہوئی ہے حضرت عثمان رو رہے نے چہرے تے نالیاں بنیاں ہوئیاں کھالیاں بنیاں ہوئیاں حضرت عثمان رو رہے نے میرے نبی عثمان دا ہاتھ پکڑ لیا نال اور مایا عثمان صبر کر جانا عثمان صبر کر جانا اللہ اکبر اللہ اور میرے نبی نو اتنا دکھ ہویا حضرت عثمان آندے نے سونیا صبر والی گل کیڑی ہے اللہ اکبر اللہ آپ فرماندے نے عثمان نہ رو عثمان آندا سونیا اگے لوگ مینوں آکھدے سن او عثمان نبی دا دماد جا رہا ہے او نبی دا دماد جا رہا ہے حضرت دونوں رشتہ ختم ہو گیا نا میرے نبی فرماندے نے عثمان پریشان نہ ہو میں اللہ والوں کے کہہ رہا ہاں میں اپنی ام کلثوم دا نکاح عثمان تیرے نال کر دیاں گا عثمان پریشان نہ ہو اللہ اکبر اللہ کون عثمان مینوں ایویں لگدا ویران عثمان تو میرے نبی بڑے ہی سخی سن نہ عثمان نگال میرے نبی نو دماد ملیا ہے نہ عثمان نو میرے نبی رنگا سورا لبیا ہے سورا بھی اللہ دماد بھی اللہ اللہ اکبر اللہ میں کیڑی کیڑی گل سناواں عثمان دی کیڑی کیڑی گل سناواں حضرت ام کلثوم دے نال میرے نبی نے شادی کر دیتی نا آپ دی ام کلثوم بیٹی بھی فوت ہو گئی میرے نبی فرماندے نے عثمان دے سر تے ہاتھ رکھ کے فرمایا اور میرا عثمان جے میریاں 40 بیٹیاں ہوندیاں اور یکے بعد دیگر فوت ہوندیاں جاندیاں عثمان میں محمد تیرے نال نکاح کردا جاندا عثمان ایک روایت دے مطابق میرے نبی فرماندے نے عثمان جے میریاں 100 بیٹیاں ہوندیاں عثمان او مردیاں جاندیاں میں محمد تیرے نال نکاح کردا جاندا اینا سکی میرے عثمان تو میرا محمد صلی اللہ جدی بیٹی سکی اودی جد سکی جدی بیٹی دکھی اودا جہان دکھی دعا کریا کرو اللہ بیٹیاں نو سکون نصیب فرمائے اللہ دکھ کول محفوظ فرمائے اللہ اکبر اللہ میرے نبی انے خوش ایک دن میرے نبی گھر دے اندر تشریف فرما دے نسائی دی روایت سنان لگا نبی پاک گھر دے اندر ایک پیالے دے اندر گوشت دیاں بوٹیاں آئیاں نال روٹیاں آئیاں میرے نبی نے اج کر کے پکڑیاں میرے نبی فرماندے نے او میرا بیٹا زید کتھے وے حضرت زید میرے نبی کو لے آئے آکے آندے نے سونیا فدا کا بی و امی حضرت میں حاضراں دسو کیوں گمیں میرے نبی نے اج کر کے پیالہ پکڑیا روٹیاں پکڑیاں آپ فرماندے نے زید میری بیٹی ام کلثوم نو ذرا دے کے آنا اللہ اکبر اللہ اور تیاں والے ہو تیاں دے کر تحفے پہ دیا کرو تیاں دے کر چیزاں پہ دیا کرو کیونکہ میرے تیرے پیغمبر نو بیٹیاں نال کنا پیار حضرت زید نے انج کر کے روٹیاں بھی لے لیاں بوٹیاں بھی لے لیاں ہولے ہولے ٹرنا شروع کر دیتا حضرت زید ویکھدے نے حضرت عثمان حضرت ام کلثوم انج چمڑے دا دسترخوان لگے ہوئے ہیں اتے فروٹ بھی پے ہوئے نے اتے کھجوراں بھی پیاں نے اتے روٹیاں بھی پیاں نے بوٹیاں بھی پیاں نے حضرت زید لک کے انہاں نوں ویکھن لگ پئے حضرت کلثوم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اج کر کے ہولے ہولے بڑے پیار نال بڑی محبت دے نال کھانا تناول فرما رہے ہیں حضرت زید دل کردا رہا زید آندا میں ویکھدا رہواں زید
خوش ہوئے نا اللہ اکبر اللہ حضرت زید انج کر کے اگے ہوئے نا حضرت ام کلثوم دیاں نے وے ویر زید خیریاں ہیں حضرت زید آندے نے نبی پاک نے روٹیاں تے سالن دیتا ہے اللہ اکبر اللہ میرے نبی دا تحفہ دے کے واپس آئے حضرت زید میرے نبی دے کول آ گئے نا گل سنن والی اتیار نال سن لین حضرت زید آندے نے سنیا آج میں فرشتیاں دی جوڑی ویکھ کے آیا واں حضرت زید آندے نے سونیا میں آج فرشتیاں دی جوڑی ویکھیے نبی پاک فرماندے نے زید فرشتے ہاں یا رسول اللہ نبی پاک نے فرمایا زید زمین تے فرشتے ہاں جی میں فرشتیاں دی جوڑی ویکھیے نبی پاک نے آپ نے پتا سی بھی میں اپنی بیٹی زینب تے عثمان وال بھیجے نبی پاک کے اندے خوش میرے نبی فرماندے نے زید ذرا ٹھہر جاؤ میرے نبی نے آواز دیتی عائشہ ذرا قریب آ جاؤ اور زینب تمہیں آ جا افسا تمہیں آ جا اور فلانیاں ساریاں بیویاں نو کٹھیاں کر لے آ میرے نبی نو اینا چاہ چڑھیا نا آپ فرماندے نے ساریاں بیویاں میرے نبی دیاں کٹھیاں ہو گئیاں آپ فرماندے نے پتر زید ہن ذرا گل سنا کیڑی فرشتیاں دی جوڑی ویکھ کے آیا ہے حضرت زید آندے نے حضرت میں کھانا لے کے گیا حضرت عثمان حضرت ام کلثوم دسترخوان تے بیٹھے ہوئے سن کھانا کھا رہے سن مینوں ایویں لگدا سی جویں آسمان دی جوڑی فرشتیاں دی بیٹھی ہے دعا کر اللہ ہر دی تی نو سکھ نصیب فرمائے میرے نبی نے تی دا سکھ ویکھ کے ساریاں بیویاں نو گل سنائی فرمایا سنو میرا نبی عثمان تو اتنا سکھی سبحان اللہ اور میں عثمان دی کیڑی گل سناواں حضرت عثمان نے غنی رضی اللہ تعالیٰ عنہ دعا کرو جتھے لیٹے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے عثمان تیری قبر تے کروڑوں بار رحمتاں دا نزول ہوئے کروڑوں بار رضی اللہ تعالی عنہ صدقے جاواں عثمان کون عثمان دنیا دی رومی سپر طاقت گل ذرا دھیان نال سنی نام رومی سپر طاقت رومیاں دی نبی پاک نو پتہ لگا اے مدینے تے حملہ کرن والے نے میرے نبی نے جلدی جلدی صحابہ نو کٹھیاں کیتا مسجد نبوی دے اندر آپ انج کر کے منبر تے بیٹھ گئے صحابہ انج کر کے بیٹھ گئے میرے نبی فرماندے نے میرے صحابیوں رومی مدینے تے حملہ کرنا چاہندے نے ہاں یا رسول اللہ آپ فرماندے نے میرا دل کردا ہے انہاں دے علاقے اندر جا کے انہاں دا تعاقب کیتا جائے حضرت کی حکم ہے فرمایا مینوں چندے دی لوڑ پے گی اپنا فنڈ جمع کرواؤ نا اللہ اکبر اللہ انہوں ویکھنا نبی پاک دا کلمہ پڑھن والے نے میرے نبی تو جانا کیویں قربان کیتیاں نے میرے نبی نال پیار کنا کیتا ہے نبی پاک نال محبتاں کنیاں کیتیاں نے اللہ اکبر اللہ میرے آقا فرماندے نے کیڑا بندہ ہے جڑا 100 اونٹ دے کیڑا بندہ ہے جڑا 100 اونٹ اللہ دے راہ چ دے صحابہ چپ نے حضرت عثمان مجمع چ کھڑے ہوندے نے آندے نے سونیا 100 اونٹ میرا لکھ لو سبحان اللہ اللہ عثمان دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے ہے کڈا سخی عثمان حضرت آندے نے عثمان اے چندہ جے تھوڑا ہے مینوں تے ہور چاہیے مسجد نبوی منبر میرے محمد صلی اللہ علیہ تے منگن والا میرا مصطفیٰ دین والا عثمان غنی رضی اللہ تعالی عنہ حضرت عثمان آندے نے سونیا 100 گھوڑا اور لکھ لو آخری گل ذرا دھیان نال سندا جائیں منگن والا نبیاں دا سردار تے دین والا ولیاں دا سردار
دین والا عثمان تے لین والا میرا محمد. پڑھو سارے صلی اللہ اللہ اکبر اللہ. آپ فرماتے ہیں عثمان مینوں چندہ اور چاہیے. حضرت عثمان آندے نے سونیا میرا 300 گھوڑا لکھ لو, 300 اونٹ میرا لکھ لو. اللہ اکبر اللہ. آپ فرماتے ہیں عثمان اجے چندہ تھوڑا ہے مینوں ہور چاہیے. حضرت عثمان آندے نے سونیا 500 اونٹ میرا لکھ لو. اللہ اکبر اللہ. آپ فرماتے ہیں عثمان چندہ مینوں اجے اور چاہیے. حضرت عثمان آندے نے سونیا میرا 700 اونٹ لکھ لو. صدقے جاواں حضرت عثمان میرے پاک پیغمبر دا صحابی میرے نبی منگی جا رہے نے. عثمان دیندا پہ آئے. اللہ اکبر اللہ. یو پی ایس بھی چھڑ دیو. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم عثمان دے رہے نے. میرا پیغمبر منگدا پہ آئے نا. گل ذرا دھیان نال سندا جائیں. حضرت عثمان آندے نے سنیا 700 گھوڑا لکھ لو. آپ فرما دے عثمان چندہ مینوں اجے اور چاہیے. عثمان آندا سنیا 900 گھوڑا لکھ لو. 900 اونٹ میرا کلے عثمان دا. سبحان اللہ. تے نال آندا حضرت کاٹھیاں بھی دیاں گا پلانے بھی دیاں گا. آپ فرما دے عثمان مینوں چندہ جے اور چاہیے. صدقے جاواں عثمان آندا سونیا میرا عثمان دا 100 گھوڑا بھی لکھ لو. ایک اونٹ ایک مجھ دے برابر عثمان دے رہا ہے. سبحان اللہ. کڈا سخی عثمان ہے رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماندے ہیں عثمان اجے چندہ تھوڑا ہے. حضرت عثمان اٹھ کے نا گھر چلے گئے. حضرت عثمان گھر چلے گئے. انج کر کے چولی دے اندر 5.5 کلو سونے دے سکے لے کے آیا. سونے دی گل کرن لگا. سونا 5.5 کلو سونے دے سکے عثمان چولی دے اندر پکڑ کے لے آیا. میرے نبی مسجد نبوی اندر منبر تے تشریف فرمانے. عثمان نے لے آ کے میرے نبی دی چولی اندر پلٹ دیتے. آپ فرماتے ہیں عثمان کنے سکے لے کے آئے. آندا سونیا 5.5 کلو سونا. اللہ اکبر اللہ. پھر میرے نبی آندے عثمان چندہ جے مینوں اور چاہیے. صدقے جاواں عثمان کر گئے. انج صحابہ کھلار دیتا ہے 29.5 کلو چاندی. میرا عثمان انج مگر چک کے لے آیا. اللہ دے پاک پیغمبر مسجد نبوی اندر ہے. مسجد نبوی اندر سناٹا چھایا ہوا ہے. حضرت عثمان 29.5 کلو چاندی لے کے آیا. آ کے میرے نبی دے قدماں وچ ڈھیری لا دتی. آپ فرماندے نے میرے نبی اتنے خوش ہوئے اتنے خوش ہوئے. آپ فرماندے نے ادھر والے ہو تسی بھی سن لو. ادھر والے ہو تسی بھی سن لو. ما ذر عثمان ما عمل بعد اليوم. ما ذر عثمان ما عمل بعد اليوم. میرے صحابیوں میرا عثمان آج تو بعد کوئی عمل بھی نہ کرے اتے عثمان جنتی ہے. کیڑی گل میں تینوں عثمان دی کراں. اکے مجلس وچ بیٹھے میرے نبی نے 9 مرتبہ فرمایا عثمان جنتی ہے عثمان جنتی ہے. رضی اللہ تعالیٰ عنہ عثمان دی کیڑی کیڑی گل سناواں. اللہ اکبر اللہ. ایک دن میرے نبی نو 5 دن گزر گیا روٹی کھادیاں نو. 5 دن گزر گئے نا. اللہ اکبر اللہ. ایک بندہ عثمان نو بازار دے اندر ملیا. آندا ہے عثمان اے دارمی دی روایت سنان لگا وان. آندا ہے عثمان تو کتھے رہنا ہے. عثمان آندا ہے کی ہویا ہے. آندا تو نبی دے گھر دا حالات ہی نہیں ویکھے. نبی پاک نو 5 دن ہو گئے نے روٹی کھادیاں نو. 5 دن گزر گئے نے. حضرت عثمان نے سر پھڑیا. عثمان کڈا تو ہے نبی دے گھر دے حالات ہی نہیں ویکھے. عثمان کر گئے رضی اللہ تعالیٰ عنہ.
آٹا لیا بوریاں چ پایا اونٹ تے لدیا نال سارا راشن لیا بکری بنائی گوشت بنا کے تے میرے پاک پیغمبر محمد دے گھر لے کے آیا صلی اللہ علیہ اما جی عائشہ فرماندیاں نے میرے عثمان آندے نے امی جان آ روٹیاں بناؤ آ بکری دا گوشت بناؤ اللہ اکبر اللہ عائشہ فرماندیاں نے وے عثمان کنی دیر لگے گی گوشت پک دیا نو تیرے محبوب نو تے 5 دن ہو گئے نے روٹی کا دیا نو حضرت عثمان انج ہاتھ چکے ہوئے نے اللہ سونیا میرے کولوں کوتاہی ہوگی اللہ مینوں عثمان نو نہ پوچھی اللہ میرے کو غلطی ہوگی تیرے پیغمبر دے حالات نہیں جان سکیا اللہ سونیا مینوں نہ پوچھی کر گئے بنیا بنایا سالن لے کے آئے لیا کے گھر رکھ دیتا نا میرے نبی گھر تشریف لے آئے اما جان فرماندیاں نے میں انج کر کے اپنے منہ تے کپڑا لے لیا کہ نبی پاک میرے چہرے تے آثار ویکھ کے پہچان جان گے اے مال کدھروں آیا ہے اما جان فرماندیاں نے میں اپنے چہرے تے کپڑا لے لیا نا حضرت میرے والے ویکھن لگ پینا نال میرے نبی دیاں اکھاں وچوں آنسو آ گئے آپ فرماندے نے یا عیش یا حمیرہ تو یہ تجزیہ کرنا چاہنی ہے کیا مال کدھروں آیا ہے اما جان فرماندیاں نے ہاں یا رسول اللہ آپ فرماندے نے عائشہ میرے عثمان دا مال ہے آپ فرماندے نے اے مال میرے عثمان دا ہے اے مال میرے عثمان دا ہے اللہ اکبر اللہ او کون عثمان کیڑا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کیڑی گل عثمان دی سناواں صلح حدیبیہ دا ویلا ہے میرے نبی دا سفیر بن کے مکے گیا نا یہ گل آپ ہوگی مکے والیاں نے عثمان کو شہید کر دیتا ہے اللہ اکبر اللہ میرے عثمان گئے نا مکے والے ہو سانو اجازت دے ہو اسی کعبۃ اللہ دا عمرہ کر لیے مکے والے آندے عثمان اللہ چابیاں نہیں رج رج کے طواف کر لین صفا مروہ دی صحیح کر لین پر گل سن لے تو کر لے پر تیرے محمد نو اجازت نہیں صلی اللہ علیہ وسلم عثمان تیرے ایمان تو صدقے جاواں حضرت عثمان آندے نے بیت اللہ والے ویکھنا بڑا ثواب ہے انج کنڈ کر کے کھڑے ہو گئے حضرت عثمان پتہ کی آندے نے مکے والے ہو جس بیت اللہ چ میرا محمد نہ گیا عثمان ویکھنا بھی پسند نہیں کرے گا جے آیا تے میرا محمد پہلا آوے گا عثمان بعد وچ داخل ہوئے گا حضرت عثمان گل عام ہوگی عثمان مکے والے شہید کر دیتا ہے میرے نبی نو اطلاعاں ملیاں نا حضرت علی پریشان میرے نبی نے 1400 بندہ کٹھا کیتا آپ فرماندے نے میرے صحابیوں میں پتہ لگ گئے میرے عثمان بے دردی دے نال مکے والیاں نے ذبح کر دیتا ہے آؤ میرے نال بیعت کرو انہی دیر واپس نہیں جانا جنہی دیر تک عثمان دا بدلہ نہ لے لیے انج میرے نبی نے سجا ہاتھ عثمان کبات اپنا فرمایا سجات عثمان دا فرمایا ہاتھ میرا ہے آ میرے عثمان دا ہے آؤ میرے نال بیعت کرو نا میرے نال وعدہ کرو نا اذ یبایعون کا تحت الشجرہ درخت دے تھلے بیعت ہو رہی ہے نا 1400 صحابہ نے بیعت کیتی ہے نا اللہ اکبر اللہ اے تھلے ہاتھ میرے محمد دا ہے صلی اللہ علیہ وسلم اتے ہاتھ میرے عثمان دا ہے اتے 1400 صحابہ دا ہاتھ ہے اتے اللہ پاک نے اپنا بھی ہاتھ رکھ دیتا اللہ نے پتہ کی فرمایا لقد رضی اللہ عن المومنین محبوبہ آج جڑے تیرے ہاتھ دے بیعت کر دے پہنے اے ساری مومن نہیں اے کون نے ساری مومن نے میں انہاں دے دلیں چ فعلم ما فی قلوبہم اللہ نے میں انہاں دے دلیں چ چاہتیاں مار مار کے ویکھیا انہاں دے دلیں تیری میری محبت تو سوا شے کوئی نہیں اللہ اکبر اللہ عثمان تے بیعت ہو رہی ہے میرے نبی انہیں جذبات دے اندر انہیں غصے دے اندر فرمایا میں مکے جاواں گا عثمان دا بدلہ لے کے آواں گا
ادھروں نا مکے دے رستے جو عثمان دا گھوڑا دوڑدا آیا آ رہے میرے نبی نو اطلاع ملی حضرت او ایک شاہ سوار آ رہے ہیں حضرت گئے نا میرے نبی نو نظراں پئیاں آپ فرماندے نے تے ایویں لگدا ہے جویں میرا عثمان آ رہا ہے رضی اللہ تعالیٰ عنہ عثمان آیا اور کنا پیار میرے مصطفیٰ نو عثمان دے نالے اور دماد اے میرے محمد دا دورا دماد نبی دیاں بیٹیاں عثمان دے کر دے اندر میں نو ایمیں لگتا ہے میرے مصطفیٰ نو ایک ہو جیا دماد کوئی نہیں ملیا عثمان نو میرے محمد ورگا سورا کوئی نہیں لگا صلی اللہ علیہ وسلم اللہ جتے عثمان لیٹے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ عثمان جیسی سخاوت نصیب فرمائے بڑا سخی عثمان آج تاک ہو جا ماں نے پتر کوئی نہیں جمع جے ہو جا سخی عثمان مدینے دے اندر سخاوت کرنے والا میرا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ کروڑا رحمتہ نازل فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ چاچا میرا سردار حاجی اسلم ماشاءاللہ چاچا میرا سردار اسلم انہوں نے 100 روپیہ دیتا اللہ قبول فرمائے محمد طارق 1100 روپیہ لے 1000 روپیہ انہوں نے مسجد دی خدمت کی تھی ایسیاں آواز سے اللہ انہوں دی محبت قبول فرمائے 100 روپیہ اندر استاد جی تو ہے اللہ پاک جوان دی جوانی اندر اللہ برکت فرمائے شہد برخوردار نوجوان 100 روپیہ انہوں نے ماشاءاللہ محبت دا اظہار کیتا ہے اللہ انہوں دا قبول فرمائے ناصر ماشاءاللہ نوجوان انہوں نے 100 روپیہ دیتا ہے اللہ محبت قبول فرمائے جوانیاں دے اندر اللہ برکتہ فرمائے عبداللہ ماشاءاللہ 100 روپیہ لے کے آیا ہے راشد شبیر ماشاءاللہ انہوں نے 100 روپیہ دیتا ہے اللہ جمانہ دیاں جمانیاں چا اللہ برکت کرے سردار مشتاق نمبردار انہوں نے 100 روپیہ دیتا ہے اللہ انہوں دا قبول فرمائے ابو بکر 100 روپیہ لے کے آئے اللہ قبول فرمائے ابو سفیان او ماشاءاللہ نوجوان 100 روپیہ لے آئے اللہ جمانیاں دے اندر برکتہ فرمائے دانش دنارس بچا ماشاءاللہ 50 روپیہ لے آئے اللہ پاک آنا قبول فرمائے کاروبار دے اندر اللہ برکت کرے اللہ رحمت فرمائے اللہ میری ملت دے نوجوانہ دیاں جمانیاں چا اللہ برکتہ فرمائے آسمان برخردار نوجوان انہوں نے 100 روپیہ دیتا ہے اللہ جوانی چ برکت کرے اللہ رحمت فرمائے اللہ نمازی بنائے اللہ دنیا آخرت اندر کامیابیاں نصیب فرمائے اے تہاڈا بڑا پیار ہے بڑی محبت ہے ماشاءاللہ اللہ پاک قبول فرمائے سکلین ماشاءاللہ کنے دیتے ہیں ناصر ماشاءاللہ ناصر نمبردار انہوں نے 100 روپیہ دیتا ہے اللہ جوانی چ برکت فرمائے اللہ رحمت فرمائے ماجی خان نمبردار انہوں نے 100 روپیہ دیتا ہے اللہ جوانہ دیاں جوانیاں چ برکتہ فرمائے رحمتہ فرمائے اللہ پاک انہاں نو نمازی بنائے دنیا آخرت دیاں اللہ کامیابیاں نصیب فرمائے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ اے ہر جمعے دی ریکارڈنگ جیڑی ہے نا ویڈیو یزدانی سی ڈی سنٹر انہاں کولوں تانوں لب سکدی ہے الہ آباد یزدانی سی ڈی سنٹر حافظ احسان لائی صاحب انہاں کولوں تانوں مل سکدی ہے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.